حق چار یار نعرہ غوثیہ یا غوثیہ سارے یا نعرہ غوثیہ نعرہ غوثیہ تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت اینی ذرا جاگ کے سبحان اللہ توجہ ہے جی اے اللہ دے پیاریاں دی شان نے وے حضرت شیخ علی بن حیتی رحمت اللہ تعالی علیہ کرسی دے نال حضور غوث پاک دی کرسی دے نال اینج ڈھول آ کے بیٹھے تھے بیٹھیاں بیٹھیاں نیند آ گئی آنکھ لگی اللہ کرے ساڈی بھی ایسی آنکھ لگ جائے ہاں جی اللہ اکبر کبیرہ ایسی نیند سانو بھی آ جائے تے میاں دا فرماندے نے سپنے دے وچ او مینوں ماہی اے ملے تے میں گل وچ بالیاں باواں اے ڈر دی ماری اوے اکھ نہ کھولا تے کتے پھر وچھڑ نہ جاواں اللہ کرے ساڈی بھی کوئی انج دی اکھ لگ جاوے ستے ہوئیے تے کملی والے دا دیدار نصیب ہو جاوے شیخ علی بن حیتی رحمت اللہ تعالی علیہ آپ دی کرسی دے نال ڈھول آ کے بیٹھے نے ڈھول آ کے بیٹھے نے کملی والے دا دیدار نصیب ہو رہا ہے حضور غوث پاک اپنے ممبر تے اٹھ کے کھلو گئے آپ نے کی ویکھیا جڑے ویلے جناب سدیاں پیاں گلاں پہ کر رہے نے حضور غوث پاک ادب تے کھڑے ہو گئے سارا مجمع ویکھیا جناب پیراں دے پیر کھڑے ہو گئے نے جنہیں آپ دی تقریر سنن واسطے آئے نے آپ دا درس قرآن سنن واسطے آئے نے سارے دے سارے کھلو گئے کچھ دیر آپ کھلوتے رہے نے تھوڑی دیر گزری ہے حضور غوث پاک اپنے ممبر تے جلوہ فرمائے ہو گئے نے جڑے ویلے تقریر ختم ہوئی لوکاں پوچھیا سرکار اٹھ کے کھلو کیوں گئے سو آپ نے فرمایا بیلیو اینوں تے پوچھو اینے کنوں ویکھیا جے اینوں تے پوچھو جڑا سندا سی کرسی نال ڈھول آ کے اینوں پوچھو تے صحیح خواب جے کنوں ویکھیا شو اللہ اکبر کبیرہ شیخ علی بن حیتی رو کے کہندے نے حضور غوث پاک اے میں تواڈے تو قربان جاواں تواڈی محفل تے بیٹھا واں تواڈی محفل دی برکت دے نال مینوں آمنہ دے لال دا دیدار نصیب ہو گیا ہے سرکار تواڈی محفل تے بیٹھا سن سرکار آئے خواب تے تے مینوں کملی والے دا دیدار نصیب ہویا تے شیخ علی بن حیتی رحمت اللہ تعالی علیہ لوگ آول پجے بھئی آپ دے ہاتھ چومیے آپ نال مصافحہ کریے آپ نے فرمایا لوگوں کھلو جاؤ اوے ہاتھ میرے نہ چومو ہاتھ حضور غوث پاک دے چومو انہاں کہ سرکار کیوں انہاں کہ میں ستیاں ویکھیا اے نہ جاگدیاں کملی والے نے ویکھیا اللہ اکبر کبیر اے حضور غوث پاک دی شان انہاں کہ ہاتھ چومنے جے تے حضور غوث پاک دے چومو میں سوتیاں پہ سرکار نو ویکھیا انہاں جاگدیاں کملی والے دا دیدار نصیب کی ہویا انہاں نو تے آپ نے فرمایا یہ تے بڑیاں شاناں والے نے انہاں دی محفل وچ آਉਣ دی برکت نال اللہ نے مینوں بھی سرکار دا دیدار نصیب فرما چھڑیا تے ادے نال وڈی اور گل کوئی نہیں جنوں کملی والے دا دیدار نصیب ہو جائے میاں صاحب فرماندے نے ہورا تے تو جو ہے پورا ذوق جنہیں لینا ہے تو جو میرے ول کرے ہوراں دے اے غلمان بہشتی تے جاوے خلقت اے ساری تیرے باجے اے محمد مینو تے کوئی نہ چیز پیاری انہاں کہ یا رسول اللہ لوگی دے جنت جانا چاہندے نے پہ تے ہوراں ویکھاں گے خادم ویکھاں گے پر میاں محمد بخش فرماندے نے یا اللہ اسی جنت چ تاں جانا چاہنے ہاں اوتھے تیرے آمنہ دے لال دا دیدار نصیب ہوے گا اللہ اکبر کبیر اللہ اکبر کبیر اور جنوں ایتھے سرکار مل پین میرے نبی دی حدیث ہے جن نے مینوں ستیاں پیاں ویکھیا جاگدیاں بھی مینوں ضرور ویکھے گا سرکار فرماندے نے جن نے مینوں ستیاں ویکھیا وہ جاگدیاں نہیں آئے ہائے کیسا منظر ہوئے گا ذرا توجہ فرمائے جدھر عالم تصورات دے وچ عالم تخیلات دے وچ ذرا غور تے کرو توجہ